نحمده ونصلي على رسوله الكريم اما بعد فاعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم افحسبتم انما خلقناكم عبثا وانكم الينا لا ترجعون فتعالى الله الملك الحق لا الہ الا هو رب العرش الکریم۔ سامعین محترم، میلیاں والا ڈیرہ دے اندر کئی دفعہ حاضری دا موقع اللہ نے عطا کیتا ہے۔ بعض دفعہ خوشی دے موقع تے آنا پیندا ہے اور بعض دفعہ غمی دے موقع تے آنا پیندا ہے۔ خوشیاں اور غمیاں اللہ نے نظام بنایا، اللہ نے سلسلہ چلایا۔ انہو ہوا ضحک و ابکا، قرآن کریم کے اندر اللہ کریم نے ارشاد فرمایا کہ میں ہی ہسانا ہوں اور میں ہی روانا ہوں، خوشیاں غمیاں رحمان دی طرف۔ تلک الایام نداولها بین الناس، اللہ تعالیٰ دنوں نو پھیر دے نے۔ کدی بیماری آ گئی اور کدی تندرستی اور کدی غربت آ گئی، کدی امیری آ گئی اور کدی مصیبت اور پریشانی آ گئی، کدی خوشحالی آ گئی۔ اور جدوں بندے دا اے عقیدہ اور یقین اور ایمان ہو جائے کہ سارے معاملات میرے اللہ دے اختیار دے اندر نے، ادو پھر بندہ کسی قسم دی ٹینشن نہیں لیندا اور شکری دا جملہ زبان وچوں ادا نہیں کردا اور اللہ کریم دا گلہ نہیں کردا اور گناہگار نہیں ہوندا، اپنی نیکیاں ضائع نہیں کردا، اپنے مالک نو ناراض نہیں کردا۔ جدوں بندے دا عقیدہ اللہ دی ذات پاک تے پکا اور مضبوط ہوئے، ادوں بندے دے اوتے اللہ دی رحمت اور برکت دا ہر وقت نزول ہوندا ہے۔ اے نہ چلاؤ، اے بڑا بدیا کیمرے لگے نے، نہ متر بند کر دو، اے نہ چلاؤ۔ کیمرہ لگا ہے، ملک عبداللطیف صاحب شیخو پورے تو آئے نے، ملک محمد اسحاق صاحب دے چھوٹے بھائی، دعا کر دیو اللہ پاک انہاں دی امی جی نو اور ابو جی نو اللہ صحت کاملہ عاجلہ عطا فرمائے۔ میں حیرانگی والی تانوں گل سناواں کہ کیسے کیسے لوگ پتر بند کر دو، میں تانوں حیرانگی والی گل سناواں کہ اس دنیا دے اندر بے خبر، بے علم، بے عمل اور بے عقل بن کے کئی لوگ سارا کچھ جانن دے باوجود اللہ جاندا دن رات معاملات دیکھدے نے اور پھر بھی ذرا خیال نہیں کردے۔ سب کچھ انہاں دی اکھاں دے سامنے ہوندا ہے، پھر بھی انہاں دے دل تے اثر نہیں ہوندا۔ قرآن پاک پڑھو، شیخ صاحب بیٹھے نے، حضرت مولانا عبدالحکیم صاحب حفظہ اللہ تعالی، ساڈے استاد، ساڈے محترم المقام، واجب العزت، واجب الاحترام، صرف ڈیرے میلیاں والے دی بہار نہیں بلکہ دین دی بہار، اسلام دی بہار، محبت ہی محبت اور پیار ہی پیار، اللہ نے دی زندگی دراز فرمائے۔ ایک بات یاد رکھا ہے، قرآن پاک پڑھو، حدیث پاک دا مطالعہ کرو، اس دے اندر جتنے واقعات قرآن پاک دے اندر موجود نے نا کہ فلاں وقت دے اندر فلاں بندے نو تکلیف آئی، انہوں بڑا دکھ آیا مگر وہ مضبوط رہا، فلاں نو ہستی نو خون دے اندر سٹیا گیا مگر انہیں اللہ دے نال تعلق رکھیا، فلاں ہستی نو اگ دے اندر سٹیا گیا انہیں اللہ نال تعلق اپنا قائم رکھیا، فلاں ہستی اللہ دے نبی ایوب علیہ السلام بڑے بیمار ہوئے مگر اللہ دے نال انہوں نے اپنا تعلق مضبوط رکھیا، حضرت یعقوب علیہ السلام نو بڑا دکھ آیا مگر انہوں نے اپنے رب دے نال اپنا تعلق قائم رکھیا۔ بڑے بڑے واقعات، عورتاں، مومنہ عورتاں اور مومن بندے اور نبیوں دی پاکیزہ جماعت اور صحابہ اکرام رضوان اللہ علیہم اجمعین دے وچوں بڑیاں بڑیاں بلکہ سارے صحابہ اکرام دکھ آئے مگر انہاں اللہ نے اپنا تعلق مضبوط رکھیا۔ یہ واقعات موجود نے اور یہ کیوں موجود نے؟
اور اللہ نے قرآن پاک دی صورت دے اندر احادیث مبارکہ دے خزانے دی صورت دے اندر انہاں نو محفوظ کر دیتا تاکہ قیامت دیاں دیواراں تک آن والے اے واقعات پڑھ دے رہن تے سن دے رہن تے اللہ نال اپنا تعلق مضبوط کرن تے پیار پکا کرن تے رحمان نال محبت سچی کرن۔ اور دوسری بات یہ ہے جنہاں نے مالک نو نہیں منیا، خالق نو نہیں منیا، اللہ دی توحید نو نہیں منیا، اور نبی مکرم علیہ السلام دی شریعت اور دستور اور دین اور آپ دی تعلیم نو نہیں منیا، اور قرآن و سنت دی مخالفت کی تھی، انہاں دے عبرت ناک انجام بھی قرآن پاک دے اندر اور حدیث پاک دے اندر موجود نے۔ ابو جہل دی صورت دے اندر ابو لہب، عتبہ، شیبہ، اور اسی طرح قرآن پاک پڑھ لو فرعون، اور اسی طرح نمرود اور ہور کئی کافر جنہاں نے بڑیاں بڑیاں عجیب گلاں کیتیاں، ود کے گلاں اور تکبر فخر غرور کیتا، جہاں نتیجہ یہ نکلیا انہاں دے واقعات بھی قرآن و حدیث دے اندر موجود اور محفوظ نے تے رب تعالی ساڈا خالق، مالک، رازق، احد، صمد، غفور، ودود، جبار، ستار، قہار، پروردگار، وہ کیوں محفوظ کیتے واقعات؟ تاکہ قیامت دیاں دیواراں تک آن والے اے واقعات سن دے رہن، پڑھ دے رہن، میرے کو ڈر دے رہن، توبہ کر دے رہن، اور انہاں چیزاں تو بچ کے تے میری رحمت دے حقدار بن دے رہن، تاکہ غلط پاسے جا کے میرے غصے نو دعوت نہ دین، اور چنگے پاسے آن تے میری رحمت دے حقدار بن کے تے جنت الفردوس نو جان۔ یہ سارے واقعات ساڑھے سامنے موجود ہیں۔ مولانا محمد یحییٰ عمیر صاحب شہر اسلام کو تسا بیان سنیا، مولانا توصیف الرحمان ڈوگر صاحب دا بیان سنیا، اور جڑا سب تو پہلے خطاب ہونا مولانا عبداللہ صاحب نے بیان فرمایا، اور نوجوان خطیب عدیل جٹ صاحب انہوں نے ماشاءاللہ خطاب فرمایا۔ میرے دوستو، عزیزوں اور بھائیوں، اور بھائی افضل صاحب دے بیٹے نے تھوڑی عمر دے اندر ماشاءاللہ سونا خطاب کیا۔ میرا گزارش کرنے کا مقصد ہے یہ ساری چیزاں، ایک بندہ ایک دفعہ ایک بندے نو کہنے لگا مینو جی کوئی نصیحت کرو، بزرگو مینو نصیحت کرو، میں تہاڈے کولوں نصیحت حاصل کرنا چاہنا، جنوں پنجابی کہندے نے مت دیو جی، مینو کوئی مت دی گل دسو، میرا بھلا ہو جائے، مینو کوئی نصیحت فرماؤ تاکہ میرا دل ہل جائے، میرا تعلق رب نال جڑ جائے، میرا مالک نال پیار پہ جائے، میری دنیا دل دی بدل جائے، اور میری اللہ نال لو لگ جائے۔ مینو کوئی گل سناؤ، مینو موت یاد آئے، مینو قبر یاد آئے، مینو حشر یاد آئے، مینو ایسی گل سناؤ۔ تو بزرگ فرمان لگے پتر تیرے دادا جی زندہ نے؟ نہیں جی۔ دادی جان؟ نہیں جی۔ نانا جان، نانی جان؟ جی وہ بھی فوت ہو گئے۔ پتر تواڈے گھر نصیحتاں دی کتاب کھلی ہے، میں تینو کیڑی نصیحت کراں؟ پتر تو اجے نہیں سمجھ سکیا کہ ایڈیاں ایڈیاں وڈیاں ہستیاں چلیاں گئیاں، پتر ایسا کتنے رہنا ہے، ایسا بھی چلے جان۔ انسان سمجھے بات تے جو توجہ کردا ہے نا، جو گہرائی چ جاندا ہے، انج کہہ لو میں ایتھے ایک بات تانوں دسن لگا کہ دل جدوں ہلدا ہے نا کسی دے پیار وچ، اور دل نو ٹھوکر لگدی جدوں رب دی خاطر بندہ جدوں کسی نال محبت پیار کردا تو ایہی کیفیت ہوندی ہے۔ مینوں نہیں پتا کہ رانا ارشاد کمانڈو صاحب دے نال بھائی عبد القیوم پٹی صاحب رحمت اللہ علیہ دا کیسا تعلق اور کیسا رشتہ سی، مگر میں تانوں محبت کی گل دسن لگا، انہوں اطلاع ملی ہے، انہوں پتہ لگا ہے، ایتھے ہی سی مینوں جو دس رہا گڈی دے اندر تے دسدیاں رون لگ پیا کہ پا جی ساڈی مسجد ایک ہور نمازی تو محروم ہو گئی ہے، مسجد دی رونق ختم ہو گئی کہ ایک اللہ دا ولی فوت ہو گئی۔ پھر الحمدللہ اسی آئے ہیں، قبر تے دعا کی تھی اور ذہنی سکون ملیا، اور شیخ صاحب نو آ کے ملے ہیں، زیارت کی تھی ہے، اور شیخ صاحب بھی رو رہے سن تے فرما رہے سن میرے نا روح نو، میرے دل نو
اس طرح گھبرا پیندا ہے کہ اس دی جدائی نے مینوں ہلا دیتا ہے، تڑپا دیتا ہے۔ خریو کڈا اللہ دا پیارا بندہ سی، خریو دی کنی محبت سی رب۔ میرے دوستوں، کسی نے کیا ہے موت اس کی کہ جسے دنیا کرے یاد، وگرنہ جہاں میں سبھی آئے ہیں مرنے کے لیے۔ وہ جو زندہ ہے وہ موت کی تکلیف سہے گا، جو زندہ ہے وہ موت کی تکلیف سہے گا۔ جب احمد مرسل نہ رہے تو اور کون رہے گا، صلی اللہ علیہ وسلم۔ پاک پیغمبر علیہ السلام دی ذات پاک اس جہان تے نہیں رہے، اساں کتنے رہنا۔ تو میرا گزارش کرنے کا مقصد ہے اس طرح دے دنیا تے رہیے، اور اس طرح دے دنیا تو رہ کے دنیا تے جائیے کہ بعد دے اندر لوگ یاد کرن حضرت مولانا محمد اسحاق گوڑوی رحمت اللہ علیہ۔ کیا انہاں دا انداز ہوندا سی، کیا انداز ہوندا سی، جدوں انہاں شعر پڑھنا یا قرآن پڑھنا تے دل تڑپا دینے، دل تڑپا دینے۔ اللہ ارشاد فرماندے نے فَوَرَبِّكَ لَنَسْأَلَنَّهُمْ أَجْمَعِينَ عَمَّا كَانُوا يَعْمَلُونَ۔ لوگوں نے کہنا مولانا قرآن اور سناؤ، مولانا قرآن اور سناؤ، انہیں پھر قرآن پاک پڑھ دیا جانا۔ اللہ رب العزت ارشاد فرما دے نے مینو بڑے وہ یاد آتے نے، اور میں انہوں نے بڑی دعا کرنا جدوں بھی مینو کتے یاد آ جان، کیونکہ انہیں جدوں بھی رحمان سونے دا نام لیا ہے نا بڑے ادب نال، جدوں بھی اللہ پاک دا نام پاک لیا ہے بڑے احترام نال، اور جدوں بھی اللہ دی ذات پاک نو یاد کیتا ہے تے بڑی محبت تے بڑے پیار نال یاد کیتا۔ کیا انہوں دا پیار سی رب دی ذات پاک نال۔ اور انہوں نے پھر قرآن پاک پڑھنا، اللہ ارشاد فرماندے نے یا ایھا الذین آمنوا اتقوا اللہ ولتنظر نفس ما قدمت لغد واتقوا اللہ ان اللہ خبیر بما تعملون۔ دل جڑا موم ہو جانا انہاں قرآن پاک جدو پڑھنا نا، دل موم ہو جانا جدو انہاں قرآن پاک دی تلاوت کرنی۔ مولانا محمد اسحاق گوڑوی رحمت اللہ علیہ نے بسم اللہ الرحمن الرحیم، اللہ رب العزت ارشاد فرما دے نے، اللہ احکم الحاکمین دی ذات پاک اعلان فرما دے نے تبارک الذی بیدہ الملک وہو علی کل شیء قدیر الذی خلق الموت والحیات لیبلوکم ایکم احسن عملا وہو العزیز الغفور۔ دعا کر دیو اللہ انہاں دی قبر نو جنت دا باغ اللہ انہاں دی قبر نو منور فرمائے، روشن کرے۔ ایک شعر عربی دا پڑھ دے ہوندے سن کہ اے بندیا تو دنیا تے آیا، گھر دے سارے ہس دے سن اور تو روندا سی، مگر تو جدو دنیا تو جائے کیفیت ہو جی ہوئے تو ہسدا ہویا رحمان کول جائے تے گھر والے بھی روندے ہون تے علاقے والے بھی روندے۔ اس انداز نال دنیا تو جائے گھر والے بھی روندے ہون، خاندان بھی روے، گاؤں بھی روے، علاقہ بھی روے، بلکہ اس انداز نال دنیا تو جا کہ زمین بھی روندی ہوئے تے آسمان بھی روندا ہوئے کہ اج اللہ دا دوست تے اللہ دا پیارا فوت ہو۔ اس انداز اور حضرت مولانا محمد اسحاق گوڑوی صاحب رحمت اللہ علیہ نے شعر پڑھنا کرنا قصد دنیا گنا، شعر عربی دا پڑھنا نزلنا ہا ہونا سمر تہلنا قصد دنیا نزول ورتحالو
جہاں ترجمہ یہ بنتا ہے کہ دنیا آن تے جان دا نام ہے، جیڑا آیا ہے انہیں اتوں جانا ہے۔ جی تمہیں سمجھ نہیں آئی میں تمہیں اس انداز نال عرض کرا، دیکھو آئے اسی آئے ہاں دعا کرنے واسطے بھائی عبدالقیوم پٹھی صاحب رحمت اللہ علیہ، اللہ تعالیٰ انہوں نے درجے بلند کرے، اللہ قبر نو روشن کرے، اللہ دنیا تو وہ جڑا دنیا نو چھڑ کے تے قبرستان ہی ڈیرا لا لیا، آخرت اللہ انہوں دی بہتر کرے، سارے مل کے آمین۔ مگر ایک تو جھٹکی گل میں سمجھاواں، دیکھو آج اسی کھڑے ہیں، کسی دن نو اعلان ہو جانا ہے کہ وہ کٹھے ہوئے ہو بھائی یار مولوی منظور فوت ہو گئے دے جنازے چاہے، شمعون پٹی دے جنازے چاہے، شمعون جٹ دے جنازے تے آئے، عدیل جٹ فوت ہو گیا، چوری کرامت جٹ فوت ہو گیا، لو جی مولانا بزرگ محلیاں دے ڈیرے والے فوت ہو گئے، یار توصیف الرحمان ڈوگر فوت ہو گیا، یا عمیر شہر اسلام فوت ہو گیا، فلاں بھی فوت، افضل جناب رانا فوت ہو گیا، فلانا فوت، وہ سارے یہ سلسلہ اج سانو کہندے ہو مولوی منظور صاحب جی آ کے جنازہ پڑھاؤ، میرا ابو فوت ہو گیا، میرا فلاں فوت ہو گیا، مولانا صاحب جی آؤ میرے بھائی دی قبر تے دعا کرو، مولانا صاحب جی آؤ میری امی جی دی قبر تے دعا کرو۔ ایک وقت آنا ہے ساڈیاں قبراں تے تساں آ کے دعا کرنی ہے، پھر تہاڈیاں قبراں، پھر سارا اس طرح سلسلہ میرے دوستو یہ سلسلہ چلتا رہے گا، لیکن ایک دعا کرو رب دنیا تو لے جائے اپنا دوست بنا کے لے جائے، اللہ جہان تے زندہ رکھے تے اللہ پاک اپنا دوست بنا کے رکھے۔ اللہ کریم ساڑھے دلیں جو آخرت دا فکر پیدا فرمائے، کہو مل کے آمین۔ تو اللہ سبحانہ و تعالی نے قرآن پاک دے ارشاد فرمایا تسی اپنی مرضی نال نہ آئے ہو نہ اپنی مرضی نال جانا، قرآن اس بات کا ذکر کر رہے، افحسبتم انما خلقناکم عبثا وانکم الینا لا ترجعون فتعالى الله الملك الحق لا إله إلا هو رب العرش الكريم ومن يدعو مع الله إلها آخر لا برهان له به فإنما حسابه عند ربي إنه لا يفلح الكافرون وقل رب اغفر وارحم وانت خیر الراحمین۔ سبحان اللہ۔ ایدی آواز تھوڑی جی کٹ کر، کسی نے پتہ ہے معمولی جی کٹا دے، آواز دی بریک زیادہ تھوڑی جی کٹ کر، اللہ سبحانہ و تعالی معمولی جی کٹائی، اللہ سبحانہ و تعالی فرما رہے رہن دے تو چھڑ دے تو انہوں نے پڑھ، اللہ سبحانہ و تعالی فرما رہے نے، فرمایا تسی اپنی مرضی دے نال نہیں آئے اساں کلایا، تسی اپنی مرضی نال نہیں آئے اساں کلایا، اسی ہی واپس بلاواں اینو ذرا کٹ کرو سیٹی دی بجے۔ اللہ سبحانہ و تعالی ارشاد فرما دے رہے افحسبتم انما خلقناکم عبثا وانکم الینا لا ترجعون۔ بس چھڑ دو ہن ٹھیک ہو مطلب بس کر، افحسبتم ہم خراب کر دیتے نا وہ کہ کیا چھڑ دیں پھر افحسبتم انما خلقناکم عبثا وانکم الینا لا بس لا ترجعون فتعالى اللہ الملک الحق۔ مالک کائنات نے فرمایا نہ تسی اپنی مرضی نال آئے ہو نہ اپنی مرضی نال رہ رہے ہو نہ اپنی مرضی نال تساں واپس جانا ہے، کلان والے بھی اسیاں جہان تے وسان والا بھی میں اللہ، اپنے کول بلان والا بھی میں اللہ، سارا اختیار سارے مل کے بولو کیدا ہے اللہ سبحانہ و تعالی کی ذات پاک دا مالک دا اختیار۔ اور قرآن کریم دے اندر اللہ رب العزت نے ارشاد فرمایا، احکم الحاکمین نے فرمایا لوگوں سنو کل من علیہا فان ویبقا وجہ ربک ذو الجلال والاکرام، ہر شے
فرمایا ہر چیز نے ختم ہو جانا ہے، باقی رہے گا تو رحمان رہے گا، باقی رہے گا تو رب ذوالجلال رہے گا، باقی رہے گا تو احکم الحاکمین رہے گا، باقی رہے گا صرف رب رہے گا، خالق رہے گا، مالک رازق دستگیر رہے گا، باقی رہے گا تو صرف علی کل شیء قدیر رہے گا۔ اللہ دے فیصلے مالک کے کائنات دے فیصلے نے ہر ایک نے چلے جان۔ اور قرآن پاک دا اعلان قل ان الموت الذی قل ان الموت الذی تفرون منه فإنه ملاقيكم ثم تردون إلى عالم الغيب والشهادة فينبئكم بما كنتم تعملون۔ اللہ کریم نے فرمایا سوڑیو اعلان فرما دیو پوری دنیا دے لوگاں نوں اس بات تو آگاہ کر دیو او موت جدے کولوں نسدے پھر دیو جدے کولوں بھجدے پھر دیو اے تانوں آ کے رہے گی، اے تانوں مل کے رہے گی، اے تواڈے نال ملاقات کر کے رہے گی۔ فرمایا پھر تانوں پوچھیا جائے گا، جو تسی کردے رہے تواڈے کولوں سوال کیتا جائے گا۔ ایک دعا کرو، پہلی تے دعائے کرو ساڈے کولوں اللہ حساب لے ہی نہ آکھو، کہ دوسری یہ دعا کرو کیونکہ مالک جو ہے خالق ہویا، رازق ہویا، دستگیر ہویا، مرضی والا، طاقت والا، قوت والا، بڑا عظیم الشان ہے، بڑا جبار قہار ہے، وہ مالک بڑیاں مرضیاں والا ہے۔ پہلی تے دعائیں کریا کرو میلیاں دے ڈیرے والے ہو، یہ دعا کرو حساب ہی نہ لے، اگر پھر بھی حساب لینا چاہے کیونکہ رب جو ہویا، پھر دعا کریا کرو حساب آسان فرما دے۔ آمین۔ اللہ کریم دی ذات بڑی عظیم شان۔ میں جڑی بات تواڈے گوش گزار کرنا چاہنا، صحابہ کرام کنا فکر ہوندا سی، صحابہ اکرام رضوان اللہ علیہم اجمعین کنا فکر ہوندا سی کہ رب راضی کر لئیے، مالک راضی کر لئیے، خالق راضی کر لئیے۔ اس قدر رب دے نال انہاں دا پیار صحابہ اکرام دا، سردی ادو بھی ہے سی، گرمی ادو بھی بڑی، حالات کدی سخت آ گئے، حالات کدی نرم آ گئے، اور کدی انہوں نے قید ہونا پیا، اور کدی آزاد ہونا پیا، کدی بھوکا آئیاں اور کدی پیاسا برداشت کرنیاں پیاں، مگر دوستو فجر دی نماز، زور دی نماز، عصر دی نماز، مغرب دی نماز، عشاء دی نماز نہیں چھڑی، رب دا ذکر نہیں چھڑیا، پاک پیغمبر علیہ السلام دی ذات پاک دے ہوتے درود پاک پڑھنا نہیں چھڑیا۔ میں صدقے جاواں قرآن پاک دی تلاوت صحابہ اکرام نے نہیں چھڑی۔ اس تو اگلی گل بھی سنو ذرا، میں صحابہ اکرام رضوان اللہ علیہم اجمعین دی جماعت تو صدقے جاواں جیڑے بھوکے بھی رہ پیاسے بھی رہ مگر اللہ دی رضا تے راضی رہ، بھوکے رہ پیاسے رہ مگر اللہ سبحانہ و تعالی دی رضا تے راضی رہ۔ ایسی پیاری جماعت سی، ایویں تو رب نے نہیں نہ فرمایا رضی اللہ عنہم ورضوا عنہ اولئک حزب اللہ الا ان حزب اللہ ہم المفلحون۔ اللہ کریم دی ذات پاک نے فرمایا سونیو صحابہ سارے میرے تے راضی اور میں تواڈے صحابہ تے راضی۔ صحابہ دیتیاں نے جانا، صحابہ دیتیاں نے جانا، نالے مال دیتے نے، کائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے۔ ساری دنیا انہوں دا تذکرہ کر رہی اور انہوں دا چرچا ہو رہا ہے، انہوں دا ذکر خیر ہو رہا ہے، مشرق دے اندر، مغرب دے اندر، شمال دے اندر، جنوب دے اندر۔ گل سن والی دے اج کیسا سما بڑھ گیا، یار سارے کٹھے ہوئے نے، بھائی عبدالقیوم بھٹی صاحب رحمت اللہ علیہ دے یار اکثر یار کٹھے ہوئے نے، اور میں اپنے یاراں دی موجودگی دے اندر ایک بات کرنا چاہنا، وہ بھی یار سن جڑے بدر منیر دے یار سن۔ میں
सदके जावां इत्थे कई यार ने मंजूर दे पर ओ किड्डे बेमिसाल ते बा कमाल ते लाजवाब ते नवाब सन जेड़े यार सन सारी दुनिया दे सरदार सोने हुजूर दे सुभान अल्लाह उन्हां तो सदके जाइए कैसे प्यारे पाक पैगंबर अलैहिस्सलाम दे यार कैसे प्यारे सन सहाबा दित्तियां ने जाना डाले माल दिते ने ताइयों रब ने भी रुतबे कमाल दिते ने हबशी नू वेख लो सारा भी नहीं डोलिया कोलियां ते लेट के हौली नीचे बोलिया कोलियां ते लेट के हौली नीचे बोलिया कैसे सानू हौसले वही किन्ने सानू कैसे सानू हौसले बिलाल दिते ने ताइयों रब ने भी रुतबे कमाल दिते ने अल्लाह दे पाक पैगंबर जनाब मोहम्मद सारे पढ़ लो मिलके सल्लल्लाहु अलैहि वसल्लम दे यार कैसे प्यारे सन। मैं जो ताजियत वास्ते आया ना शेख साहब नू मिलिया भाई अब्दुल कयूम भट्टी साहब रहमतुल्लाह अलैह दी ताजियत वास्ते आया आके मैं बुजुर्गां नू मिलिया उस्तादे मोहतरम नू मिलिया ते उस्तादे मोहतरम ने ना एक गवाही दी पिंड वालियां दी शहादत पिंड वालियां दी गवाही अपनी जगह ते बड़ी प्यारी है बड़ी बेमिसाल बड़ी बा कमाल ते बड़ी लाजवाब पर सदके जावां जदों उस्ताद गवाही और उस्ताद भी ऐसा मेहरबान उस्ताद होए जेड़ा हर मोमन नाल प्यार करे हर मोमन वास्ते दुआ करे हर मोमन वास्ते दुआ करे हर मोमिन नाल मुहब्बत करे खालिस रब दा दीन दसे और दीन रब वास्ते बयान करे तहज्जुद रब वास्ते पढ़े सदके जावां दुनिया नू दीन सुनाए ते रब वास्ते सुनाए ये बहुत बड़ी बात हुंदी है मालिक दी खातर जेड़ा हुंदा ना काम करना मालिक वास्ते सुनो कुरान पाक व इबादुर रहमानिल्लज़ीना यमशूना अलल अर्ज़ि हौना व इज़ा खातबहुमुल जाहिलूना कालू सलामा वल्लज़ीना यबीतूना लिरब्बिहिम सुज्जदन व क़ियामा। हाल के कायनात ने फरमाया वो मेरे बड़े प्यारे लगते हैं जो मेरी खातर सजदा करते ने मेरी खातर क्याम करते ने मेरी खातर रुकू करते ने। मेरी गल याद आई मैं ताजियत वास्ते आया बुजुर्गां दे नाल इत्थे बैठे ज़ियारत तो बुजुर्ग पता की फरमान लगे लफ्ज़ सुनिया बुजुर्गां दे अल्फाज सन बुजुर्गां दे कलेमात सन केड़े कलेमात जदों आंदा सी गांव दे अंदर अब्दुल कयूम भट्टी रहमतुल्लाह अलैह ते फौरन मस्जिद घर आउणा फिर मस्जिद मौलाना फरमांदे ने इधरों आया मस्जिद वाल आ गया इधरों आया मस्जिद वाल आ गया इधरों आया मस्जिद वाल आ गया इधरों आया दौड़ के मस्जिद वाल मालिक दे घर नाल बड़ा प्यार मैनूं नबी अलैहिस्सलाम दा फरमान पाक याद आया पाक पैगंबर अलैहिस्सलाम ने फरमाया जेड़े बंदे दा दिल मस्जिद दे नाल लग जाए उस बंदे दे ईमान दी गवाही दिया करो ए मोमिन बंदा है ए रब दा बड़ा प्यारा बंदा है रब दा यार बंदा है सुभान अल्लाह। जिस बंदे दा मस्जिद नाल प्यार पै जाए मस्जिद नाल जिदी मोहब्बत हो जाए इंज कह लो ना जिदी मस्जिद नाल मोहब्बत है ओदी अल्लाह नाल मोहब्बत है क्यों मस्जिद घर कीदा है घर रहमान दा है जिदा कुरान पाक नाल प्यार पै जाए समझो रहमान नाल प्यार हो गया क्योंकि कलाम रहमान दा है जिदा वलियां नाल प्यार हो गया और अल्लाह नाल प्यार हो गया क्योंकि वली रहमान दे ने। अगली गल सुनना जरा तवज्जो फरमाओ जेड़ा मापियां दा ताबेदार बन जाए वो समझे मेरा रब नाल प्यार पै गया क्योंकि मापियां वर्गी नेमत भी ते रब ने बनाई है। और जिदा
شہیداں نال پیار ہو جائے سمجھو اودا رحمان نال پیار ہو گیا کیونکہ مالک نے انہوں نے شہادت عطا فرمائی ہے جدا کسے عالم دے نال پیار ہے اودا رب نال پیار ہے کیونکہ مالک نے علم عطا فرمایا ہے میرے دوستوں دھیان دے نال سن لو توجہ دے نال سماعت فرما لو جدا پیار مکے دے نال جدا پیار مدینے دے نال وہ سمجھ لے وہ دا پیار رب نالے اور صدقے جاواں مدینے والے مصطفیٰ دے نالے کیوں مکہ بھی تے رحمان نے آباد کیتا ہے مدینہ بھی تے رحمان نے آباد کیتا ہے اور اگلی گل سنو صدقے جاواں انہاں دوہاں تھاواں نو بھاگ لائے نے تے اللہ نے مدینے والے نو بھی تے عرش والے نے پیدا فرمایا سبحان اللہ میرے عزیزوں اور بھائیوں میں گزارش کراں گا درخواست کراں گا کیا محبت رب نے بڑھایا کیا پیار اللہ سبحانہ ہوا تعالی نے بڑھایا روح مکے رہندی ہے دل رہندا ہے مدینے وچ اس لیے تے رہندی آنے ٹھنڈا میرے سینے وچ روح مکے رہندی ہے دل رہندا ہے مدینے وچ حاجی جدوں جاندے نے تے رک جیا پردا سانو بھی بلا لے اللہ دل بڑا کردا ہوے منظوری ساڈی اسی مہینے وچ روح مکے رہندی ہے دل رہندا ہے مدینے وچ سبحان اللہ میری دعا ہے اللہ تعالی سارے نو مکہ مدینہ آمین اللہ حرمین شریفین دی ہر ایک نو زیارت کرا دے تو میرے عزیزوں اسی اپنی مرضی نال نہیں آئے مالک نے سانو کلایا اللہ کا مولا حاکمین دی ذات پاک نے سانو کلایا انہیں اس جہان تے وسایا جدو چاہے گا مالک سانو اپنے کول بلا لے گا سنو ذرا میں تو ایک نقشہ سناواں ایک نقشہ شیخ القرآن حضرت مولانا محمد حسین صاحب شیخ پوری رحمت اللہ علیہ تین جنازے ہوئے تین جنازے دھیان نال سنیا ہے ذرا تین جنازے ہوئے شیخ القرآن صاحب رحمت اللہ علیہ دا پہلا جنازہ حضرت مولانا معین الدین لکھوی صاحب رحمت اللہ علیہ نے پڑھایا دوسرا جنازہ حضرت مولانا حافظ محمد یحییٰ صاحب عزیز میر محمدی رحمت اللہ علیہ نے پڑھایا اور تیسرا جنازہ شیخ القرآن صاحب رحمت اللہ علیہ دے پیارے بیٹے مناظر اسلام حضرت مولانا حاجی عطا الرحمان صاحب نے پڑھایا اور حاجی صاحب جدو پڑھ رہے سن نا جنازہ جو پڑھا رہے سن سورۃ الفاتحہ پڑھ کے نا جڑیاں انہیں آیتاں پڑھیاں جنہوں اجے بھی یاد ہے رانا شمشاد احمد سلفی صاحب حفظہ اللہ تعالی قبرستان دے اندر موجود سن جنازے دے اندر موجود سن چودھری شمعون جٹ صاحب گل سن والی جے حاجی عطا الرحمان صاحب نے آیتاں پڑھیاں یا ایتھا النفس المطمئنہ ارجعی الی ربک راضیۃ مرضیہ فادخلی فی عبادی وادخلی جنتی جدا ترجمہ بن گیا ہے مالک کائنات کو آواز آتی ہے اے مطمئن روح آجا میرے کول اے اطمینان والی روح آجا میرے کول تو اس حال دے اندر میرے کول آ رہی ہے کہ تو میرے تے راضی تے میں اللہ تیرے تے راضی سانو پیغام آئے نا رحمان دا دعا کرو مالک سونا ساڈے نال بھی یہ ہوئی سلوک کہو سارے مل کے اور مینوں سلفی صاحب حفظہ اللہ تعالی دے الفاظ یاد آئے رانا شمشاد احمد سلفی صاحب فرمان لگے یار منصور ایک بات بڑی عجیب ہے جو میں آپ سے کرنے لگا ہوں بات کو غور سے سنو دیکھو حافظ محمد عبداللہ صاحب شیخو پوری رحمت اللہ علیہ چلے گئے اور ان کا اتنا بڑا جنازہ تھا اتنا بڑا جنازہ کہ مجھے رشک آتا تھا کہ کاش آج رانا شمشاد کا یہ جنازہ ہوتا اور لوگ اتنے لوگ میرے جنازے میں آتے کاش یہ میرا جنازہ ہوتا بہت سارے لوگ آئے حافظ صاحب ہم سے سبقت لے گئے جنازے میں اتنے لوگ آئے حافظ عبداللہ صاحب رحمت اللہ علیہ ہم سے سبقت لے گئے ہم سے آگے بڑھ گئے اور پتہ کہ کی فرمانے نے اگلے لفظ سنائے
ہائے ہائے آج میں جنازہ دیکھ رہا ہوں شیخ القرآن کا، اور ساتھ ہی فرمانے لگے مولانا منصور میں نے بڑے بڑے اپنے علماء کے جنازے پڑھے ہیں، میری زندگی میں بڑے بڑے قیمتی لوگ دنیا سے چلے گئے، بہت علماء خطباء اور بڑے بڑے مدرسین اور مبلغین اور بڑے بڑے اللہ کے پیارے اور اللہ کے دوست دنیا سے چلے گئے، لیکن منصور یار میں نے آج تک آسمان کو اتنا روتے ہوئے نہیں دیکھا جتنا آسمان آج شیخ القرآن پہ رویا۔ اتنی بارش ہوئی اور دوستو دعائیاں چنگیاں، مولانا عبدالرؤف صاحب دے ابو جان مولانا محمد یونس صاحب رحمت اللہ علیہ آج سارا پنڈ میلیاں والا ڈیرا یاد کردہ پیا۔ میرے دوستو ایہو دے کم کر جاؤ، ایہو دے کم کر جاؤ، موت اس کی ہے جسے دنیا کرے یاد، وگرنہ جہاں میں سبھی آئے ہیں مرنے کے لیے، اس واسطے ہر ایک نے چلے جانا ہے، ہر ایک نے چلے جانا ہے۔ پر دوستو کسی نے بڑی پیاری بات کی تھی، سوچا بھی کبھی تو نے کل تجھ سے کیا ہوگا جب قبر میں جائے گا، جب حشر بپا ہوگا، تو جس کی جدائی کو موت اپنی سمجھتا ہے وہ تو اس سے جدا ہوگا، تو اس سے جدا ہوگا، جس جسم کو سکھلائی ہے تو نے یہ آسانی، یہ جسم تیرا لحد میں کیڑوں کی غذا ہوگا۔ اج رب دے سامنے نو جھکا، مالک دے سامنے کچھ کر، مالک دے خاطر کچھ کر لے، مالک دی خاطر کچھ کر لے، مالک نو راضی کر لے۔ اس تو بڑی بات اور کیڑی ہے کہ ساری دنیا دے سردار محمد الرسول اللہ پڑھ لو صلی اللہ علیہ وآلہ وسلم کو لو رب کائنات نے اعلان کروایا، اللہ رب العالمین اعلان فرما دے، فرمایا سوڑیو اعلان فرما دیو، قُلْ إِنَّ صَلَاتِي وَنُسُكِي وَمَحْيَايَ وَمَمَاتِي لِلَّهِ رَبِّ الْعَالَمِينَ۔ سوڑیو اعلان فرما دیو بے شک میری نماز، میری قربانی، میرا زندہ رہنا، میرا دنیا تو رخصت ہونا اللہ دی خاطر ہے۔ یہ نبی علیہ السلام دی ذات پاک فرما رہے نے، باقی کیڑی گل رہ گئی ہے دوستو؟ آؤ نا پھر مالک نال پیار کر دیا ہویا درد کر دیا ہویا کہیے یاری دیلو رب نال جوڑ بندیا، بوا پروردگار دا نہ چھوڑ بندیا، او دے داروں اتے تو کدی آیا ہی نہیں، پیار پروردگار نال پایا ہی نہیں، بخش دیتے انہیں ڈاکو تے چور بندیا، بوا پروردگار دا نہ چھوڑ بندیا، پیدا کیتی رب نے، وہی پیدا کیتی رب نے، پیدا کیتی رب نے ساری کائنات، سب نالوں آلہ سونے مدنی دی ذات، ساڑھے پیر جے نہیں کوئی ہور بندیا، ہوا پروردگار دانا چھوڑ بندیا، غور نال سن لے میرے اعلان نو، سینے نال لال حدیث تے قرآن نو، تینو آخدہ منظور کمزور بندیا، ہوا پروردگار دانا چھوڑ بندیا۔ مالک بڑا مہربان ہے میرے عزیزو، مالک اتنا مہربان ہے تو تین آیتاں قرآن پاک دیا سناوا، اپنے بزرگان سبق سناوا، اپنے بزرگان سبق سناوا، دلان دا چین دلان دے تسکین، حضرت مولانا عبدالحکیم خادم دین متین، مولانا عبدالحکیم میرے دوستو دھیان نال سننا ذرا قرآن پاک دا سبق میں بزرگان سنانا چاہنا۔ رب دی ذات پاک نے فرمایا، اللہ کریم فرما دے غافر الذنب، میں غافر ہاں، غافر دا معنی معاف کرنے والا۔ دوسری ہے وَرَبُّكَ الْغَفُورُ، میں غفورا، غفور دا مانا بہت زیادہ معاف کرنے والا، غفار میں غفارا، غفار دا مانا بہت زیادہ معاف کرنے والا، وَرَبُّكَ الْغَفُورُ، فرمایا میں غفورا، غفور دا مانا ہمیشہ معاف کرنے والا، غافر دا مانا
معاف کرنے والا. غفار دا مانا بہت زیادہ معاف کرنے والا. غفور دا مانا ہمیشہ معاف کرنے والا. اس واسطے دوستو آؤ ساڈا پیار ساڈے مالک نال ہو جیا ہوئے, ساڈے خالق نال ہو جی محبت ہوئے. حضرت یوسف علیہ السلام بھائی مل گئے, بھائیاں نے معافی مانگ لی, باپ مل گیا. توجہ فرمانا ذرا, ہن دعا کی ہو رہی, رب قد آتیتنی من الملک وعلمتنی من تاویل الاحادیث. فاطر السماوات والارض انت ولی فی الدنیا والآخرہ توفنی مسلما والحقنی بالصالحین. یا اللہ بادشاہ مل گئی, بھرا مل گئے, بھراواں معافی مانگ لئی, باپ مل گیا, تو بادشاہی عطا فرمائی, خواباں دیاں تعبیراں دا علم سکھایا, بڑیاں رحمتاں فرمائیاں. میرے اللہ تساں بڑا فضل کیتا, بڑا فضل, بڑے انعامات فرمائے. پر میری آخری تمنا یہ ہے, میری آخری درخواست اور آخری گزارش ہے یوسف دی علیہ السلام, یا اللہ مینوں جدوں بھی اپنے کول بلایا جے تے مسلمان کر کے فرما بردار کر کے مینوں اپنے کول بلایا جے. اللہ دی جدوں مینوں موت آئے میں تہاڈا فرما بردار ہواں. حضرت یوسف علیہ السلام فرما رہے نے جنہاں نوں اللہ نے جہان دا ادھا حسن عطا فرمایا, جنہاں نوں اللہ کریم نے جہان دا ادھا حسن عطا فرمایا سی, انہاں دی کی کیفیت ہوئے گی جنہاں نوں اللہ نے سارے جہان تو سونا بنایا. ختم نبوت دا سالار آیا, ختم نبوت دا سالار آیا, نبوت دے بوئے نو ہے مار آیا. ہن بعد وچ نبی جگ تے آ کوئی نہیں سکدا, محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا, جہاناں دی رحمت کہا کوئی نہیں سکدا. شہادت دی انگلی میرے پیر وانگو, شہادت دی انگلی میرے پیر وانگو, کھڑی کر کے اسمان وال تیر وانگو, کھڑی کر کے اسمان وال تیر وانگو, کمر کر کے ٹکڑے دکھا کوئی نہیں سکدا, جہاناں دی رحمت کہا کوئی نہیں سکدا, نبی جی دے رتبے نو پا کوئی نہیں سکدا. سارے مل کے پڑھو صلی اللہ, اچھی آواز نال صلی اللہ علیہ وآلہ وسلم. اور میرے مصطفیٰ علیہ السلام ایڈے سونے, میرے دوستوں گل سنیا جی, پاک پیغمبر علیہ السلام دی ذات پاک دی قبر مبارک, آپ دی قبر پاک مدینہ پاک دے اندر ساری کائنات تو سونے چلے گئے. روایت کریندا ہے جابر سہارا, میں ایک رات ڈٹھا محمد پیارا, چنو چودویں سی تے کوئی کوئی ستارہ, میں دوناں نو دیکھا دوبارہ دوبارہ, میں دوناں نو دیکھا دوبارہ دوبارہ, خدا دی قسم چن مدھم دس آیا, میرے مدنی دا مکھڑا سونا نظر آیا. صلی اللہ علیہ وآلہ وسلم. حضرت یعقوب علیہ السلام دنیا تو جا رہے نے, قرآن پاک دا فیصلہ سننا. رب کائنات نے فرمایا, ام کنتم شہداء اذ حضر یعقوب الموت اذ قال لبنیہ ما تعبدون من بعدی قالوا نعبد الہک و الہ آبائک ابراہیم و اسماعیل و اسحاق الہا واحدا ونحن له مسلمون. حضرت یعقوب علیہ السلام نے الفاظ سننا ذرا. حضرت یعقوب علیہ السلام کی کہہ رہے ہیں, میرے پترو میرے جان دے بعد کدی عبادت کرو گے, میرے جان دے بعد کدی پوجا کرو گے, میرے جان دے بعد
کنوں سجدہ کرو گے کدی خاطر قیام کرو گے پتر کہنے لگے ابو جی پریشان نہ ہو ابو جی پریشان نہ ہو ابو جی غم زدہ نہ ہو غمگین نہ ہو ابو جی اسی ایک اللہ دی عبادت کران گے ایک مالک دی عبادت کران گے الہ واحدہ ونحن لہ مسلمون سارے مل کے کہو سبحان اللہ اچھی آواز سبحان اللہ قرآن پاک کی آیت میں اللہ کریم نے ایک اور یاد کرا دیتی ہے پروانیوں قرآن دیو اللہ حکم الحاکمین دا فیصلہ سننا مالک کائنات جی ذات پاک نے اعلان فرمایا اللہ کریم فرما دے یا ایھا الذین آمنوا اتقوا اللہ حق تقاتہ ولا تموتن الا وانتم مسلمون تے سنو قرآن پاک دی اور ایک آیت اللہ کریم دی ذات پاک نے یاد کرا دی تھی مالک کائنات نے فرمایا ان المسلمین والمسلمات والمؤمنین والمؤمنات والقانتین والقانتات والصادقین والصادقات والصابرین والصابرات والخاشعین والخاشعات والمتصدقین والمتصدقات والصائمین والصائمات والحافظین فروجہم والحافظات والذاکرین اللہ کثیرا والذاکرات اعد اللہ لہم مغفرتا واجرا عظیما اس واسطے میرے دوستوں آؤ سننا ذرا ترجمہ سن لو یہ دنیا اوڑک فانی ہے یہ تو ہر نے جانا کسے بھی بیٹھ نہیں رہنا یہ دنیا اوڑک فانی ہے اج اپنی کل بیگانی ہے یہ غافل میری حیرانی ہے چھڈ برا خیال جو تیرا آئی ایتھے چل دین سجنا تیرا آئی جنازہ اٹھنا تیرا میرا آئی ایتھے چل دین سجنا ڈیرا آئی جنازہ اٹھنا تیرا میرا آئی جڑے والی لشکر پارے دے شاہباغ سکندر دارے دے رل گئے وچ مٹی گارے دے جتھے بند تمام چفیرا آئی جتھے بند تمام چفیرا آئی تے گل سن والی جے او جڑے زمین تے قدم نہ دھر دے سن ہر وقت جہاز ہیلی کاپٹر جہازاں میں سفر جڑے زمین تے قدم نہ دھر دے سن نت خوب سواریاں کر دے سن بن شمع نہ قدم اٹھا دے سن جا بے خج قبر بسیرا یہ مالک نے فیصلہ حضرت شاہ القرآن مولانا محمد حسین صاحب شیخ رحمت اللہ علیہ اکثر شیر پڑھ دینا بڑے وجد نہ بڑے پیار نہ شیر پڑھنے یہ دنیا اوڑک بڑی پیاری گل کرنی یہ دنیا نہیں بندی بندے دی بندئی جانی دنیا دا ہر لوگ بڑائی پھر دینے یہ اڈا ہے فانی دنیا دا کل وارث ایک وراثت دے آپس وچ لڑ دے ویکھے میں گل پگو ہتھی ایک دوجے نو توڑو پھڑ دے ویکھے میں ایک آکھے پتھر دھرتی میری اور دوئے ٹبے تیرے نے ایک آنکھے دھرتی میری دوسرے آنکھے دھرتی میری دھرتی نے کیا فقیر ہوئے یہ دوویں وچ ہنیرے نے میں اے دیا نہ او دیا اے دوویں بندے میرے نے دعا کرو اللہ اسلام تے زندہ رکھے آمین اللہ کریم خاتمہ ایمان تے کرے آمین میرے عزیزوں اس طرح کہہ لو ساریاں تعریفاں اس کلے اللہ دیاں جنہیں پیدا فرمایا
جس مالک نے پھر بچپن سونا گزاریا، میں تمہیں اپنی گل سنانا، پھر اللہ نے اپنی رحمت دے نال بچپن سونا گزارن دی توفیق عطا فرمائی، پھر انہیں کرم فرمایا 12 سال دی عمر دے اندر شیخ القرآن مولانا محمد حسین صاحب شیخو پوری رحمت اللہ علیہ دا خطاب بیان سنوا کے اہل حدیث بنا دیتا۔ پھر مالک نے اسے دن تو اپنے دین دی نوکری واسطے اللہ نے پسند فرما لیا، پھر جوان کر دیتا، پھر جوانی مالک نے اپنے فضل و کرم دے نال دین دے اندر گزار دیتی۔ الحمدللہ ہن بڈھے ہو گئے ہیں، الحمدللہ ہن بڑھاپا آ گیا، الحمدللہ ہن کمزور ہو گئے ہیں، الحمدللہ ہن ضعیف ہو گئے ہیں، پھر بھی تعریف ہو دیا جیڑا 54 سال دی عمر دے اندر کھلار کے تے اپنے کلام دی تلاوت کرا رہے تے سونے نبی دا شان بیان کروا رہے۔ پھر اور ایک گل سنو، ساری تعریف ہو دیا، پھر جیڑا اپنی رحمت دے نال فوت کر لوے گا، اپنے فضل دے نال سانو فوت کر لوے گا، او دیا ساری تعریفاں جیڑا اس گناہگار نو مار لوے گا دنیا تو لے جائے گا، پھر اپنی رحمت دے نال ساری تعریفاں ہو دیا جیڑا تواڈے کولوں میرے جان تو بعد دعاواں کروائے گا، پھر تواڈیاں دعاواں قبول فرما کے تے اس گناہگار دی قبر نو منور تے روشن فرمائے گا۔ جی میں آج میرے یار لی دعاواں ہو رہی ہیں، عبد القیوم پٹی لی، اللہ جنت دے کہو مل کے آ، اچھی کہو۔ ایک دعا میں ہور کروان لگا، اللہ اس بستی دے جننے مرد عورتاں بچے جوان بوڑھے قاری حافظ عالم اللہ جننے فوت ہو گئے نے، یا اللہ سارے دیا قبراں منور، اللہ سارے دیا قبراں روشن کر۔ میرے عزیزو اور بھائیو دیکھو مالک دے فیصلے جنہوں چاہے مالک اپنے کول بلا لے، اللہ سبحانہ و تعالی دا فیصلہ ہے، مالک کائنات دا فیصلہ ہے، رب ذوالجلال جدوں اپنے کول بلا، کیونکہ ہر چیزوں دے اختیار چ انہیں بنایا۔ اللہ کریم فرما دے رہے لوگوں سن لو، فرمایا قل اللہم مالک الملک تؤتی الملک من تشاء وتنزع الملک ممن تشاء وَتُعِزُّ مَن تَشَاءُ وَتُذِلُّ مَن تَشَاءُ بِيَدِكَ الْخَيْرُ إِنَّكَ عَلَىٰ كُلِّ شَيْءٍ قَدِيرٌ۔ فرمایا میں ہر شے تے قادر ہوں۔ میرا بھائی سرفراز بیٹھا ہے، حضرت مولانا میرا بھائی مزمل میرا یار بیٹھا ہے، الحمدللہ میں کیوں حضرت مولانا کہہ دیتا، قرآن پاک سن کے ترجمہ سن کے ادھے مولوی بن گئے۔ بھائی سرفراز کئی دفعہ سفر ہے سانو مسئلے دس دا رہا، مولانا صاحب اے مسئلہ اس طرح، اے مسئلہ اس طرح ہے، آ مسئلہ اس طرح ہے، ربا تیرا کیڑے لفظاں وچ شکریہ ادا کریے۔ ساڈی جماعت دے لوگ قرآن سن کے نبی علیہ السلام دیاں حدیثاں سن کے تے دین والے بن گئے، مبلغ بن گئے، الحمدللہ مقرر بن گئے۔ ربا تیرا قرآن اتنا سونا ہے، وَلَقَدْ يَسَّرْنَا الْقُرْآنَ لِلذِّكْرِ، اللہ فرما دے رہے اسا اتنا آسان قرآن بنا دیتا ہے کہ سن کے بھی لوگ یاد کر لیں گے۔ قرآن پاک سن کے لوگ یاد کر۔ میرے دوستو حضرت شیخ پوری صاحب رحمت اللہ علیہ دا نوجوان پتر فوت ہو گیا، نوجوان ایکسیڈنٹ دے اندر گڈی دے تھلے آ گیا، بوٹیاں کٹھیاں کر کے جنازہ پڑھایا اور آپ ہسپتال سن، اپنی لتاں ٹوٹیاں، ادھروں پتر گڈی تھلے آ گیا، بوٹیاں ہو گیا، نال غالباً ایک پانجا سی او میرے دوستوں بھی گڈی دے تھلے آ گیا، دواں دیاں میتاں پئیاں نے، بوٹیاں پئیاں نے، آپ ہسپتالوں آئے نے جنازے دعاں دے دیکھ کے۔ اللہ جی میں تو عرش برین تے راضی ہے، محمد حسین تیری زمین تے راضی۔ آئی دنیا میں محمد حسین شیخ پوری رحمت اللہ علیہ نہیں کہہ رہی، پھر انہاں اپنے پتر دی جدائی دی شیر کہے، ایتھوں اٹھن جنازے گبروان دے گل پین لباس فقیراں دا،
پٹڑے تے لیراں جسم دیاں بس روے نشان سریراں دا اے دولت آؤندی دس دی سبنا نو پھر بڑھ دی حکام بنیرے دا تدبیراں دے چارے نہیں چل دے جدو تیر بجے تقدیراں دا مالک جا پیندے قبرینے در وج دئی وس دے ڈیرے دا جد کاویں واسا کرنا ہے کی چا محلو چہرے دا سونے سونے تے من مونے منہ میں کیا بھوک جاوے اج ٹویاں دے وچ ٹیرا تھلے شکل نہ نظری آوے مالک دیا تقسیمہ اور اپنے بارے ایک دفعہ شعر پڑھائے تے کہنے لگے او لوگوں اے دنیا یہ کیا دنیا ہے اور نہیں ہو رہنا یار پیارے آنے اور نہیں ہو رہنا یار پیارے آنے ٹہ جانے محل منارے آنے چھپ جانے چنا تارے آنے دو دن دائے تھے ڈیرا ہے میرے ویر مسافر سوچ ذرا اس جگ تے کو پھیرا ہے یہ تو نظر بچا کے تر چلیے ساڈا اگے سفر لمیرا ہے یہ پتہ کی کہنے لگے کیسی پیاری گل اور جدو آخری آوے اپنے بارے جدو آخری آوے سالہ پڑھا لا الہ الا اللہ دعا کر دیو ہاں سانو بھی اللہ آخری ویلے کلمہ نصیب آمین جدو آخری آوے پروانیوں گل سننے والی تھے جدو آخری آوے سالہ پڑھا لا الہ الا اللہ میری لگی توڑ نبھا اللہ من فقط سہارا تیرا ہے میرے ویر مسافر سوچ ذرا اس جگ دائی کو پھیرا ہے یہ تو نظر بچا کے تر چلیے ساڈا اگے سفر لمیرا ہے ایک ہور گل جاندیا جاندیا سانو پیغام دے گئے نہ بھلی چاچا کرام جٹ صاحب گل سننے والی جے نہ بھلی اس سمجھانے نو رکھی یاد حسین نمانے نو او کرا عرض دعا فرمانے نو ملے پاک نبی دا بیڑا ہے کیسے پیارے جملے کیسے پیارے الفاظ اور میرے دوستوں میں نے ایک دن فرمان لگے میں ملن واسطے گیا زیارت واسطے گیا دیدار واسطے گیا تو فرمان لگے مولانا حبیب الرحمان یزدانی صاحب شہید رحمت اللہ علیہ دا بیٹا شہید ہو گیا کہ میں انہوں دے بیٹے دے بارے یہ الفاظ کہے یزدانی صاحب دا بیٹا جدو شہید ہویا میں او دے بارے کہے فرمان لگے میں بیٹھا تھا کہ میں ایک دن بیٹھیا میں آکھا ہے دنیا ایک ایسی چل ویخ قبر دی وادی نو حضرت شاہ القرآن صاحب رحمت اللہ علیہ فرمان لگے چل ویخ قبر دی وادی نو آبادیاں دی بربادی نو چھڑ دنیا دے غم شادی نو چھڑ دنیا دے غم شادی نو چل ویخ قبر دی وادی نو آبادیاں دی بربادی نو چھڑ دنیا دے غم شادی نو کہ لا الہ الا اللہ اتھے کلے ہو گئے جوڑے نی کئیاں ماپے آنے مکھ موڑے نی کئیاں ہتھی پت وچھوڑے نی کہ لا الہ الا اللہ ہویا پتر سہارا ماپے آندہ اوہی بڑیا سبب سے آپے آندہ اور کیویں لنگے وقت کلا پہ آندہ کہ لا الہ الا اللہ کیسے پیارے جملے حضرت شاہ القرآن صاحب رحمت اللہ علیہ اپنے دنیا تو جان تو پہلا اکثر جلسے آج میں سندا رہا پتہ ہو کی کہیں دے سن جدھر دیکھتا ہوں ویرانہ ویرانہ جدھر دیکھتا ہوں ویرانہ ویرانہ جو بھی نظر آیا بیگانہ بیگانہ جدھر دیکھتا ہوں جدھر دیکھتا ہوں ویرانہ ویرانہ جو بھی نظر آیا بیگانہ بیگانہ صرف شوق تھا آپ کو دیکھنے کا یہ جلسے تو ہے ایک بہانہ بہانہ یہاں جو بھی آیا ٹھہرا نہ کوئی لو ہوتے ہیں ہم بھی روانہ روانہ یہاں جو بھی آیا
ठहराना कोई, लो होते हैं हम भी रवाना रवाना, लो होते हैं हम भी रवाना रवाना। और हज़रत शौकरी साहब रहमतुल्लाह अलैह अक्सर ये शेर पढ़ते होंगे सन। पहुंचा कब्रिस्तान में एक बादशाह, पहुंचा कब्रिस्तान में एक बादशाह, एक फकीर उस जगह पे बैठा था। फकीर आदमी बैठा सी कब्रिस्तान, तो बादशाह कोलों लंघिया तो बादशाह कहने लगा फकीरा वो कदी साडे महल वेख्या कर, कोठियां वेख्या कर, बंगले तू कब्रां च ही बह रही ना, साडे महल आके कोठियां वेख्या कर। ते फकीर पता की कहंदा, बादशाह महल्ला वाले सारे कब्रिस्तान में आ रहे ने, मैं केड़े महल जाके वेखा। पहुंचा कब्रिस्तान में एक बादशाह, एक फकीर उस जगह पे बैठा था। बादशाह बोला आबादी में क्यों आते नहीं, बादशाह बोला आबादी में क्यों आते नहीं। फकीर बोला आबादी तो आती है यही, फकीर बोला आबादी तो आती है यही। इस वास्ते दुनिया जड़ी खत्म हो जाने वाली, ये दुनिया की कोई हकीकत नहीं। मैं अर्ज करांगा, दरखास्त करांगा, गुजारिश करांगा दोस्तों, उस मालिक दे नाल अपना ताल्लुक कायम करिए, उस मालिक को डर जाइए जिस मालिक ने कुरान करीम के अंदर अरशाद फरमाया। रब्बे जुल जलाल फरमा दे रहे, अहकमुल हाकिमीन ने फरमाया ईमान वालेओ सुन लो, या लोगों सुनो, या अय्युहन नासु तकू रब्बकुमुल्लज़ी खलक़कुम मिन नफ्सिन वाहिदा व खलक़ मिनहा ज़ौजहा व बस्स मिनहुमा रिजालन कसीरम व निसा वत्तकुल्लाहल्लज़ी तसाअलून बिही वल अरहाम इन्नल्लाह काना अलैकुम रक़ीबा। मालिक कायनात दा कुरान मेरे दोस्तों अहकमुल हाकिमीन ने फरमाया, या अय्युहल्लज़ीना आमनुत्तकुल्लाह व कूलू कौलन सदीदा युस्लिह लकुम आमालकुम। फरमाया इस तरह जिंदा रहो, तौहीद दा रंग तुहाडे ते चढ़िया होए, मेरे कोल आओ तौहीद दा रंग लेके आया जे। सिबगतल्लाह व मन अहसनु मिनल्लाहि सिबगा व नहनु लहू अल्लाह दे नाल इंदा साडा प्यार हो। मौला मौला सजदे च सर होवे, तेरी हमदो सना होवे। सुभान अल्लाह, सारे मिलके कहो सुभान अल्लाह, सुभान अल्लाह। साडा साडे मालिक नाल हो जिहा प्यार होए। मौला सजदे च सर होवे, तेरी हमदो सना होवे। मेरे होठा ते हर मुश्किल दे विच तेरा ही ना होवे। मौला सजदे च सर होवे, तेरी हमदो सना होवे। नबी होवन वली होवन सारे तेरे सवाली ने, कई पीर देखे मैं जेड़े बच्चियां तो खाली ने, उना रावत चल तू भी जेड़ी मुस्तफा दी राह होवे। सल्लल्लाहु अलैहि वसल्लम तेरा दर छोड़ के अल्लाह किसे दर मैं न जावांगा। मुसीबत विच कबराते तरले मैं न पावांगा। मदद मंगे तेरे कोलों, मदद मंगे तेरे कोलों, मेरी ऐसी जुबान होवे। सारे मिलके आमीन। या अल्लाह असी तेरे ही बन के रहिए, ऊंची कहो आमीन। मेरे अजीजों और बुजुर्गों, मेरा बात करने का मकसद यह है, जब तक मालिक ना मेहरबान हो। एक मैनू चौधरी करामत जट साहब की फरमाइश याद आई।
مولانا یا عمیر صاحب دیاں بھی فرمائشاں نے، چودھری شمعون جٹ صاحب، چودھری عدیل جٹ صاحب، سارے میرے جٹ بھرا کٹھے ہوئے نے. میں انہاں حکماں دی تعمیل کراں گا لیکن گل سنن والی توجہ فرمایا جی ذرا. مولا بڑا غفور رحیم ہے تو تے رحم کر دیا ذرا نا اکنا نا فرمانیاں تیریاں سی کر دے پر تو رحمت دی نظر ہی تک نہ اسی گناہ کر دے سارے تھک جاندے پر تو بخش دا مول نہ تھکنا امت سونے دی سمجھ کے کری الفت وگرنہ جو چاہے کر سکنا. شیخ محمد سعید الفت صاحب رحمت اللہ علیہ بڑی پیاری گل کر گئے. شیخ محمد سعید الفت صاحب کیسی پیاری گل کی تھی. امت سونے دی سمجھ کے کری الفت وگرنہ جو چاہے کر سکنا ہے. یہ گل سننے والی جے میرے دوستو توجہ فرمایا جے. جو کچھ لکھیا وچ نصیب ساڈے دھیان کرنا جو کچھ لکھیا وچ نصیب ساڈے اوہی تو لینا اوہی میں لینا تیریاں میریاں آکڑا کس کارے تمہیں ٹہ پینا میں بھی ٹہ پینا. سدا آیا تے بکڑا مار ترنا نہ کچھ تو لینا نہ کچھ میں لینا جو کچھ گزرنی اپنی جانو تے اوہی تو سہنا اوہی میں سہنا تیرا میرا مسافرہ کیے تھے نہ تو رہنا نہ میں رہنا. دنیا میرے بھائی جان عرفان صاحب تاڑی والے تو تشریف لے آئے. حضرت مولانا بابا جی ہدایت اللہ صاحب حفظہ اللہ تعالیٰ دے بیٹے عرفان صاحب آئے. دھیان نہ سنیا جی سارا کچھ میرے دوستو ایتھے رہ جائے گا. اللہ سبحانہ و تعالیٰ دیکھو جدو جاواں گے ایمان لے کے جاواں گے عمل لے کے جاواں گے اللہ ساڈی زندگی نیکیاں والی بنا دے. کہو مل کے آمین اچھی کہو. بندے آ تو حکم من لے دھیان کرے بندے آ تو حکم من لے سونے رب دے زندگی دے سا نہیں ہو مل لب دے موتوں پیچھے ویلا نہیں ہو ہاتھ آوڑا نیکیاں کمال ہے جنہ نال جاوڑا نیکیاں کمال ہے جنہ نال جاوڑا. ربا جڑیاں ساڈیاں عمرہ رہ گئیاں نے اللہ نیکیاں والیاں بنا یا اللہ نیکیاں والیاں بنا. میرے دوستو اور عزیزو میں بار بار درخواست عرض اور گزارش کراں گا یہ دنیا جڑی ہے تین رنگ نہیں لبنے بندیا حسن جوانی تے ماپے تین رنگ نہیں لبنے بندیا حسن جوانی تے ماپے تین رنگ نہیں لبنے بندیا حسن جوانی تے ماپے. دنیا اس گل نو جان دی نہیں جاندے اللہ پہ تین رنگ نہیں لبنے بندیا حسن جوانی تے ماپے. ماپیاں نال بہاراں بڑیاں ماپیاں نال بہاراں بڑیاں پھپڑ ویڑے حویلیاں بھریاں ماپیاں باتوں میرے یارو جینا مشکل جاپے تین رنگ نہیں لبڑے بندیا حکم حسن جوانی تے ماپے. ماپیاں دیاں پیاریاں گلاں رحمت برکت والیاں چھلاں. میں اکثر چودھری شمعون جٹ نو کہنا تیرے ماں باپ زندہ نے تو ساڈے چو کڈیاں نصیباں
یہ بڑی قسمت دی بات ہے، توجہ فرمانا ذرا دھیان کرنا غور کرنا، ماپیاں دیاں پیاریاں گلاں رحمت برکت والیاں چھلا، رحمت برکت والیاں چھلا، ماپے یاروں اولاداں دی خاطر کر دے بڑے سیاپے، دن رنگ نہیں لبڑے بندیا، حسن جوانی تے ماپے، ماپیاں دیاں جو دعاواں لیندے صدا عیش آرام وچ رہندے، ماپیاں دیاں جو دعاواں لیندے صدا عیش آرام وچ رہندے، دنیا اُتے کدی بھی یارو انہاں نوں نہ پین سیاپے، دن رنگ نہیں لبڑے بندیا، حسن جوانی تے ماپے، جنہ دے ماپے زندہ نے اللہ انہوں دے ماپے نو دیر تک زندہ رکھے، جنہ دے فوت ہو گئے اللہ انہوں دے ماں باپ نو بخش دے۔ مولانا یحییٰ عمیر صاحب دا آڈر قبر نو اڈی کانت رہندیاں نے تیریاں، قبر نو اڈی کانت رہندیاں نے تیریاں، موت تیرے کار روز مار دیے پھیریاں، قبر نو اڈی کانت کلا ایتھے آیا ہے تے کلا ایتھوں جانا ہی، کچھ نال آیا ہے تے کچھ نال جانا ہی، تیریاں تے ساواں بھی نہیں بندے آئے تیریاں، تیریاں تے ساواں بھی نہیں بندے آئے تیریاں، قبر نو اڈی کانت رہندیاں نے تیریاں، قبر موت روز کار تیرے مار دیے پھیریاں، قبر نو اڈی کانت، قبرستان جایا کر دل نو سمجھایا کر، قبرستان جایا کر دل نو سمجھایا کر، اپنے دھیان نو دور تک لے جایا کر، پارو پالو پال ویکھیا کر مٹی دیاں ڈھیریاں، قبر نو اڈی کانت رہندیاں نے تیریاں، موت تیرے کار روز مار دیے پھیریاں۔ کہ میرا بھرا کیسی گل کر رہا سی، ایتھے بندے تو آیا ہے پرونا، پرونیاں نو جانا پیندا ہے، ایتھے کسے بھی نہیں پکا ڈیرا لایا، اس دل نو میں بڑا سمجھایا، پرونیاں نو جانا پیندا ہے، ایتھے بندے تو آیا ہے پرونا۔ حقیقت ہے یہ میرا شعر ہی نہیں، حقیقت ہے دنیا 4 دن دی ہے۔ ایک شعر ایک دفعہ ایک بندے نے پڑھیا، کہندا وعدہ کیا تھا بھائی نے، میرے بھرا نے میرے نال وعدہ کیا تھا بھائی نے 5ویں دن آنے کا، کسی نے کہہ دیا زندگانی 4 دن کی ہے، تو 5ویں دن کا نام لے رہے تو دنیا ہی 4 دن۔ سارے ایک دعا کرو اللہ پاک ساری دنیا میں بہتر کرے اور اللہ آخرت بھی بہتر کرے، کہو مل کے آمین۔ چاچا کرامت صاحب ایک بڑی گل یاد کراندے ہوندے نے، مٹی دیاں تصویراں ربا، مٹی دیاں تصویراں ربا سونیاں تو بڑائیاں نے، آپ بنا کے تصویراں مٹی وچ چھپائیاں نے، مٹی دیاں تصویراں ربا۔ کیا سمے ایک بندہ روز ملدا ہے، ایک بندہ گلی چ کولوں لنگدا ہے، فجر نال پڑھدا ہے، زور پڑھدا ہے، اثر پڑھدا ہے، مغرب پڑھدا ہے، پھر انہوں موڈیاں تے چوک کے مٹی دے تھلے دفن کر کے آ جانے ہاں، جیڑا ہر روز ملدا ہے پھر وہ نظر نہیں آوندا۔ کیا دنیا دا سلسلہ، کیا اللہ نے سلسلہ بنا۔ مٹی دیاں تصویراں ربا سونیاں تو بنائیاں نے، آپ بنا کے تصویراں مٹی وچ چھپائیاں نے، مٹی دیاں تصویراں ربا، کئی تصویراں آ کے تھے بڑا پیار پاندیاں نے، جس ویلے او چھڑ کے جاون چنتا دل نو لاندیاں نے، ایسیاں گئیاں پھر نہ آئیاں، ایسیاں تو لکائیاں نے،
نے مٹی دیاں تصویراں ربا سونیاں تو بنائیاں نے مٹی دیاں تصویراں ربا منظور نانو ترسدا رہندا تصویراں جو سونیاں نے ایک دن تصویراں ایتھے کدی نہ لوکو ہونیاں نے جیڑیاں گئیاں مڑنا آئیاں ایسیاں گئیاں مڑنا آئیاں تیریاں بے پروائیاں نے مٹی دیاں تصویراں ربا سونیاں تو بنائیاں نے مٹی دیاں تصویراں ربا کیا ہے دنیا ہے میرے عزیزو ایک گل ذہن چ رکھ لو اگر ساڈے دل چ اکثر گل روے اکثر بات ساڈے دل دے اندر رہے کہ اساں کوئی پتہ نہیں موت دا پیغام کدوں آ جائے اس کا تذکرہ رب کائنات فرما رہے ہیں کل نفس ذائقۃ الموت کہ رب کائنات نے فرمایا اینما تکونوا یدرککم الموت ولو کنتم فی بروج مشیدہ اس واسطے دوستو یہ تو ہر ایک نے چلے جانا ہے میں بڑی محبت تے بڑے پیار نال درخواست کراں گا گزارش کراں گا جڑے چلے گئے انہاں دی بخشش لئی دعا کریے جڑے اسی زندہ ہاں میرے دوستو اسی فکر کریے تیاری کریے رب دے کولوں رحمت تے برکت تے عزت تے وقار تے ایمان دا سوال کریے دیکھو نا ماپے کتنا پیار کردے ہیں اپنے بچیاں نال کتنا پیار کردے ہیں تسی کدی غور کیتا ہے چھوٹا بچہ جدو ہسدا ہے نا ہسدا جدو ماپے کول بیٹھ کے ہسدے رہندے نے خوش ہوندے رہندے نے خوش ہوندے رہندے اگے سنو ذرا بچہ چھوٹا رو پیندا ہے یہ روئی جا رہا ہے امی اے دے رون تے بھی ہسدی ہے پئی باپ کول اے دے رون دا انداز ویکھ کے ہسدا پیا امی نالوں ابو نالوں مالک بہتا پیار کردا ہے جدوں تو رو پینا تے عرش والا آسمان تے ہسدا ہے مالک بڑا خوش ہوندا مولانا محمد اصغر توحیدی صاحب ساڈے ایک بڑے پیارے بزرگ نے مناظر اسلام خطیب اسلام بڑی پیاری گل کردے ہوندے نے منہ نہ تو موڑے در بڑا سونا ہے منہ نہ تو موڑے در بڑا سونا ہے ہس پینا انہیں ادو اساں جدو رونا ہے رو رو منا لے انہوں نہ ملا ہتھوں ٹالے اللہ باجوں بندے آندا جانے کون حالے بڑا مہربان نالے بڑا ہی لج پالے اللہ باجوں بندے آندا رانا آزاد صاحب سن لے کے آیا پہاڑی والے بڑیاں گلاں راج مولانا شریف صاحب دیاں علماء دیاں مولانا صاحب دعا کرو عورتاں نمازی بن جان بندے نمازی بن بچے نمازی بن اسی نمازی بن جی مولانا صاحب دنیا تے کچھ بھی نہیں بھائی عبدالقیوم پٹی ٹر گیا مولانا صاحب نے نہیں آنا اساں اودے کول جانا ہے اساں ہی مگر جانا ہے مولانا صاحب لوکی نمازی بن جان لوگ نمازی بن جان لوگ نمازی پر اللہ جاندا دنیا تے سلسلہ بڑا عجیب جہا ہے ایک بندہ گل پہ سنائے میں غالباً ضلع ٹوبے دی گل ہے ایک بندہ کہنے لگا میں اپنی بیوی نو کیا سیال دا موسم میں نماز پڑھیا کر کہندی آہو تیرے دل دی تمنا ہے کہ اینو نمونیا ہوئے مر جائے تو میں ہور کروں بیبیاں دا صاحب اس اگر روز اسی نماز پڑھنے ساڈے جو نہیں کوئی مریا تینو نمونیا ہو چلے چھڑ دیو یہ گلا خدا دی قسم جیڑا بندہ دین والا بی بھی دین والی ہوئے بندہ بھی دین والا ہوئے کیوں نہ گھر وچ محبت ہوئے پیار ہوئے بہار ہوئے رحمت ہوئے برکت ہوئے اور میں تانوں عجیب ایک گل سناواں ساڈے شیخ بزرگ مولانا عبدالحکیم صاحب حفظہ اللہ تعالی تشریف فرما نے کیا اللہ والیاں دی موت تے اللہ والیاں دی موت کس طرح دی ہے سعودی عرب دے اندر ایک عورت ایک لڑکی دی شادی ہوئی ہے لڑکی نے تیار کر کے لڑکیاں عورت کو تیار کر کے عورتاں الوداع کرن لگیاں نے تے ادھروں اذان شروع ہو گئی کہن لگی میں پہلا نماز پڑھاں گی پھر میں اپنے اصلی گھر وچ جاواں گی اذان ہو رہی سہیلیاں کہن لگیاں تیرے واسطے بڑا ہار شنگار
तेरा कीता है, तू अगले घर जाना है अपने खामन दे कोल ते तू ना उत्थे जाके नमाज पढ़नी। कहने लगी ये मेरा हार श्रृंगार जेड़ा मैनू तैयार कीता जे ये मेरे खामद वास्ते ही कीता जे। मैं आखिया आहो। ते कहने लगी आसान हो गई है, मेरे खामद नालों मेरा खालक मैनू बहुता प्यारा है। मेरे खामद नालों मेरा खालिक मैनू बहुता प्यारा है। आसान हो गई है। हो सकता है कि अगले घर पहुंचा भी ना जाए ते रस्ते च मौत आ जाए, वो ना होवे मालिक नू बेनमाज होके मथे मालिक दे लगिए मैं पहला नमाज पढ़ा। इस तरह के भी लोग, इस तरह के भी लोग हैं। राणा अरशाद कमांडो साहब गड्डी चलाते ने, मैं उहदे ते बड़ा खुश हाँ। थक आदमी है, थकदा थुकदा नहीं। असी थक जाने, उन्हें कदी नहीं आखा भाजी मैं थक गया। उन्होंने अल्लाह पाक ने हिम्मत दी। एक मैनू ओहदा जुमला बड़ा प्यारा लगता है। तुसीं भावें उन्होंने जो मर्जी कौड़ियां तत्तियां गल्लां करदे करांदे रहिंदे हो, मैनू भी ओहदियां गल्लां ते कई दफा बड़ी कौड़ आउंदी है, बड़ा गुस्सा आउंदा, पर मैं एक गल ते इन्ना खुश हो जाना, मौलाना साहब मेरी अम्मी जी मेरे अबू जी वास्ते बख्शिश की दुआ कर दिया जे। सारी उम्र मैं तुहाडी नौकरी देंगा, तुसीं मेरी अम्मी जी ते अबू जी दी बख्शिश की दुआ। खुदा दी कसम मैनू इन्ना जुमला प्यारा लगता है, इन्ना जुमला प्यारा लगता है। हालां ਉਹਦੀਆਂ ਗੱਲਾਂ कई दफा मौलवी 20 25 100 50 मौलवी एक हाल भरिया पूरा ते कोई मौलवी आ गया और सुना भैन दिया वीरा की हाल है जी। 100 बंदा बैठा है तो भैन दिया वीरा सुना ते उस आ गया सुना कमांडो तू इधर किवें, तू किवें, मैं फिर जलसे ते और तेरी इधर पैड़ी नहीं गड़ाई है जी। 100 150 बंदा बैठा हुंदा है कि वो गल्लां इंज दियां कर छड्डे। मैं भी कहना यार कमाल गल्लां ने। बहरहाल तो ओदियां ये जेहड़ियां मां बाप वालियां गल्लां, मेरी अम्मी जी अबू दी दुआ करे कि मैं एक ना नज़म बनाई है, मेरे को बड़ी सुनदा हुंदा मां जी दे बारे ते बाप दे बारे। जन्नत वालियां ठंडियां ठंडियां छावां दा देन नहीं दे सकदा कोई मावां दा, देन नहीं दे सकदा कोई मावां दा। मां प्यारी दे नैनो दो तक सौंदे नहीं, जब तक पुत्र खैर नाल घर आउंदे नहीं। सिलसिला जारी रहिंदा मुफ्त दुआवां दा, देन नहीं दे सकदा कोई मावां दा। पुत्र मां दी गोद विच जदों बहिंदा है, बड़ा खुश हुंदा अम्मी जी कहंदा है। हिसाब नहीं कोई ला सकदा उस दियां चावां दा, देन नहीं दे सकदा कोई मावां दा, देन नहीं दे सकदा कोई मावां दा। मां प्यारी लोग जदों फौत हो जांदी है, औलाद उत्ते बड़ी भारी अजमैश आंदी है। अंदाजा नहीं कोई कर सकदा औलाद दियां हावां दा, देन नहीं दे सकदा कोई मावां दा, देन नहीं दे सकदा कोई मावां दा। मंसूर नू प्यारी मां जदों याद आंदी है, प्यार मोहब्बत शफकत बड़ा सतांदी है। वक्त याद आउंदा नेक सलावां दा, देन नहीं दे सकदा कोई मावां दा। बाप दी अजमत नू जानदा कुल जमाना है, फरमा गया सोना हसनो हुसैन दा नाना है। रब दी सो दुनिया उत्ते अजमत वखरी है, जहान फिर लो बाप दी शफकत वखरी है। बाप बड़ा शाकिर नाले साबिर है, पुत्र नू थापी दे दे पुत्र बहादुर है। रब दी सौ जग उत्ते जुरत वखरी है, दुनिया फिर लो बाप दी शफकत वखरी है। अल्हम्दुलिल्लाह रब्बिल आलमीन।
والعاقبۃ للمتقین والصلاۃ والسلام علی رسولہ الکریم اللهم صل علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللهم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللهم انصر الاسلام والمسلمین اللهم اید الاسلام والمسلمین. جی بھائی عبداللہ صاحب فرما رہے ہیں کہ حاجی رفیق صاحب لی دعا کرو اللہ انہوں نے جنت الفردوس وچ اعلی مقام. حاجی محمد رفیق صاحب دی قبر نو اللہ منور کرے. اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید. اللہم انصر الاسلام والمسلمین اللہم اید الاسلام والمسلمین یا رحیم یا کریم اللہم اشف مرضانا ومرضى المسلمین اللہم اعزنا فی الدنیا والآخرہ ولا تذلنا فی الدنیا والآخرہ انت ولینا فی الدنیا والآخرہ توفنا مسلمین والحقنا بالصالحین. سارے بھائی دعا کرو شہر اسلامیہ یا عمیر صاحب دی امی جی نو اللہ کروٹ کروٹ جنت عطا فرمائے. اللہ پاک نے ابو جی نو صحت کاملہ عاجلہ عطا فرمائے. سارے دعا کرو فاضل نوجوان مبلغ اسلام مولانا عدیل جٹ صاحب اللہ نے دی امی جی نو صحت کاملہ عاجلہ دے اور اللہ پاک عدیل صاحب دے ابو جی نو جنت الفردوس عطا فرمائے. دعا کرو مولانا عبد الحکیم صاحب ساڈے بزرگ اللہ نے صحت ایمان سلامتی نال اللہ دیر تک زندہ رکھے. اللہ میریاں والے ڈیرے دی جیڑی بہار اللہ تو بڑھائی ہے ساڈے بزرگاں نو صحت کاملہ عاجلہ دے کے اللہ دیر تک زندہ رکھے. اللہ ساڈے انہاں بزرگاں دا سایہ دیر تک ساڈے سراں تے قائم رکھی. یا اللہ پورے پنڈ دے اوتے پوری بستی پورے ڈیرے اوتے اپنا فضل فرما. یا اللہ ساڈی دنیا آخرت بہتر فرما. اللہم اعزنا فی الدنیا والآخرہ ولا تذلنا فی الدنیا والآخرہ انت ولینا فی الدنیا والآخرہ توفنا مسلمین والحقنا بالصالحین. یا اللہ مولانا رانا ارشاد کمانڈو صاحب دی امی جی ابو جی نو اللہ کروٹ کروٹ جنت عطا فرمائے. یا اللہ جنہ جنہ دے ماں باپ فوت ہو گئے اللہ انہاں دے ماں باپ نو کروٹ کروٹ جنت عطا فرمائے. ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم. وصلی اللہ تعالی علی رسول خیر خلقہ محمد وعلی آلہ وصحابہ وأهل بيته وأزواجه وذرياته أجمعين برحمتك يا